تورے بندے دی مجلسیں میں جویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بہیے چھٹے پین ہزارا چنگے بندے دی مجلسیں میں جویں دکان اتارا سودا باویں لئیے نہ لئیے بھلے آن ہزارا اللہ تعالیٰ نے سانو اپنی کتاب قرآن پاک اندر اس باب دا حکم دے چھڑے آئے کہ مجلس اچھی اختیار کرنی ہے صحبت اچھی اختیار کرنی ہے مجلس دا بندے تے اثر ہوندہ ہے جویں دی مجلس بندہ بیٹھدا ہے بندہ اونجدوں ہو جاندا ہے حدیث پاک تے غور کرے آجے سیدنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنی مجلس اچھی رکھیا کرو اللہ اکبر اپنے دوست اچھے بنایا کرو کیونکہ اچھی مجلس دی مثال انجیے جویں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جاندا ہے اللہ اکبر اور بری مجلس دی مثال انجے جویں بندہ پٹھی والے کول بیٹھ جاندا ہے اللہ اکبر بندہ خوشبو والے کول بیٹھے گا یا تے خوشبو والا انہوں کوئی خوشبو دا تحفہ دے چھڑے گا یا سیوں دے کوئی خوشبو پسند آئی خرید لمانگے تے یا پھر اللہ اکبر کم از کم جنی دیر بیٹھاں گے سانو خوشبو آندیاں رہن گیاں سانو اللہ اکبر میں کاندی روے گی اچھی خوشبو دی حضرات محترم تے پٹھی والے کول بیٹھنا یعنی بری مجلس دی مثال جویں بندہ پٹھی والے کول بیٹھ جاندا ہے اسی اون دے کول کچھ نہ لئیے دئیے اللہ اکبر اندیاں چنگاریاں اڈن گیاں ساڈے کپڑے جلا دین گیاں اللہ اکبر یا پھر اوندا تہمہ ساڈیاں کھنج پوے گا تکلیف ہوئے گی فرمایا اچھی مجلس دی مثال خوشبو والی دکان دیئے تے بری مجلس دی مثال پٹھی والی دکان دیئے میرے پیغمبر نے کڈی سونے انداز دے نال سانو اس بات دی وضاحت کر کے سمجھایا ہے کہ میری امت دے لوگوں اچھی مجلس اختیار کرو پیاری مجلس اختیار کرو کہ ہم مدد دن ہوئے گا کہ کئی بندے اپنے ہاتھ چبا چبا کے چلا چلا کے کہیں گے کاش میں فلاں بندے دے نال یاری نہ لندا میں ہوں دی مجلس اختیار نہ کردا تے میں نہ گناہ تو بچ جاندا میں نہ عیباں تو بچ جاندا لہذا میرے بھائی اپنی مجلس اچھی بنا اپنی سوسائٹی اچھی بنا اپنی صحبت اچھی بنا نیکاں چ بیٹھیا کر نیک ہو جائیں گا اچھیاں چ بیٹھیا کر اچھا بن جائیں گا کہ زانیاں شرابیاں جواریاں چ بیٹھیں گا تے پھر برا بن جائیں گا اللہ اکبر پھر زانی تے شرابی بن جائیں گا ساڈے بعض بندے کہن لگ پیندے نے نہیں مولانا میں جنہاں نال بیٹھنا وا او تے شرابی نے مگر میں تے کدی شراب نہیں پیتی او تے زانی نے مگر میں کدی زنا نہیں کیتا او تے جواری نے مگر میں کدی جوا نہیں کھیڑیا او تے چور تے ڈکیٹ نے مگر میں کدی چوری ڈکیٹی نہیں کیتی اللہ اکبر ویر سمجھ اس بات نو جنوں اللہ اکبر گندیاں کول بیٹھیں گا تینوں بھی گندا ہی تصور کیتا جائے گا تینوں بھی پیڑا ہی تصور کیتا جائے گا بندے کہیں دے نہیں یار فلانے دا پتر تے چنگا سی تے آج کل ٹردا کنہاں نال پھردا ایک کیڑے بندیاں نال ٹر پیا اے تے بڑے گندے لوگ نے زانی لوگ نے تے نقصان تسی ویکھدے نہیں او چوراں نال بہن اٹھن لگ گیا چوری کوئی نہیں کیتی چور پھڑیا گیا تے اے وی نالے چکیا گیا انہاں کہا جی میں تے کیتی نہیں انہیں کہا لے کل بھی تو انہاں دے نال تے آج بھی تو انہاں دے نال اللہ اکبر اچھی مجلس اختیار کریا کرو ایک باپ اپنے بیٹے نو سمجھان لگا کہندا بیٹا گل سن لے اینا برے ہم لڑکیاں دے نال نہ بیٹھیا کر گندی صحبت اختیار نہ کریا کر انہیں کہا ابا جی ایویں تسی کہندے رہندے ہو میں سیاںا بندہ میں عقل والا میں شعور والا انہاں کول بیٹھن دا مینوں کی نقصان ہونا ہے کوئی مسئلہ نہیں مینوں او بھاویں شراباں پیندے نے بھاویں بدکاریاں کردے نے پر میں تے نہیں کردا باپ بڑا سیانا بندہ سی انہیں ویکھیا میرا پتر بڑا ہو گیا ہے انہیں نیج گل نہیں سمجھنی باپ نے ایک طریقہ لڑایا بیٹے دی تربیت دا کہندا پتر جہانا بازار تے بازاروں آلو بخارے لے کے آ اللہ اکبر پتر گیا 2-4 کلو آلو بخارے لے کے آیا باپ کہندا بیٹا بہ جا پکھائیے کچھ کھا لے کچھ بچائے فرمایا انہوں تو کے رکھ دے فریج اندر بیٹے نے دھوتے آلو بخارے رکھن لگا
انہیں 4-5 دانے جڑے خراب ہو چکے سن سائیڈ تے کر دیتے باپ کہندا بیٹا ایک عادلی سائیڈ تے کیتے نے کیوں انہاں نوں علیحدہ کر دیتا ہے آپا انہاں دے بھی پیسے بھرے انہاں دی بھی رقم دیتی ہے آندا ابا جی سیانے بندے ہو یہ خراب ہو گئے نے انہاں نوں انہاں دے نال رکھیا یہ بھی خراب ہو جانے نے نہیں پتر پیسے دیتے نے رقماں تاریاں نے تو یہ بھی نال رکھنا پتر نے آکھیا ٹھیک ہے جے تواڈی ضد ہے میں تانوں کہندا پیا جے یہ خراب ہو جانے نے آندا پتر رکھ دے رکھ دیتے گئے اگلے دن کڈے وہ خراب دانیاں دے نال لگن والے جننے دانے سن وہ بھی خراب ہوئے پینے انہاں چوں بھی بدبو آندی پئی ہے پتر کہن لگا ابا جی میں تانوں دسیا نہیں سی میں تانوں کیا نہیں سی اے خراب دانے سحر سے کر دئیے ہن انہیں ساری خراب کر چھڈے نے میں تانوں دسیا سی روکیا سی تے باپ کہندا پتر میں جاننا سا خراب ہو جان گے میں تینوں سمجھان واسطے طریقہ لڑایا ہے اے 4-5 دانے خراب نے انہاں نے 100 دانا چنگا بھی خراب کر دیتا ہے پترا تو گندیاں کول بیٹھنا ہے ایک دن تم ہی گندا ہو جائے گا تو پیڑیاں کول بیٹھنا ہے ایک دن تم ہی پیڑا ہو جائے گا لہذا ویر مجلس دا بندے تے اثر ہوندا ہے مجلس اچھی بنا لے اللہ اکبر برے بندے دی مجلس میں جی میں دکان لوہارا برے بندے دی مجلس میں جی میں دکان لوہارا برے بندے دی مجلس میں جی میں دکان لوہارا کپڑے پامیں کنج کنج بہیے چھٹے پین ہزارا چنگے بدے دی مجلس میں جی میں دکان اتارا جی میں دکان اتارا سودا میں لئیے نہ لئیے بھلے آن ہزارا اللہ اکبر اچھے لوگاں دی مجلس اچھے لوگاں دی مجلس اختیار کریا کر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کتنی خوبصورت بات سانو سمجھائیے فرمایا میری امت دے لوگوں اچھی مجلس اختیار کرنی ہے باقیدہ مجلس اختیار کرنی ہے